السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ اچھا جی، اج عید دا پہلا دن آ، اسیں عید نماز پڑھ کے آ گئے آں تے آہ دو نویں بندے وچ انٹرو کراؤنا میں ایہناں دی، عدیل جٹ صاحب تے ملک شہزاد صاحب۔ بیٹھے آں جی ایتھے بیٹھ کے تے شغل میلہ لگ رہیا۔ اک ساڈے چوں بندہ شیطان آ، جیہڑا کہ کل رہا ہویا، لیکن اوہ گھر نوں گیا فی الحال موٹر سائیکل تے۔ اوہنوں چاء اج بہت آ نا۔ اج شیطان رہا ہویا تے اس توں نا اوہ بڑا خوش آ، خوش پھر رہیا، اوہدی آزادی ہو گئی اج توں۔ تے باقی اوہ وی آؤندا، تہانوں اوہدے نال وی ملاؤنے آں۔ کھانا ہلے لیٹ آ، اس توں سموسے کھا کے ہٹے آں۔ شاپر کتھے گئے؟ اچھا، شاپر وی کھا گیا۔ شاپر وی کھا گیا بندہ۔ تے باقی اگے دی اج سارے دن دی ویڈیو تہاڈے نال شیئر کراں گے کہ ساڈی عید کس طرح دی گزرنی اے، کس طرح دی گزرنی۔ بس ایتھے بہہ کے گلاں باتاں ماری دیاں نیں۔ اوہ ووفر لگے آ، ووفراں تے گانے سن لئی دے آ تے سوں جائی دا ایتھے، ہور کچھ وی نئیں۔ اچھا جی دوستو، اسیں پنڈ چ جنے وی یار دوست، جنے وی رشتے دار، ساریاں کول پھرے آں، کسے کنجر نے بوتل نئیں پیائی۔ ہن پلیوں 20-20 روپے پا کے تے اسیں بوتل لے کے آئے آں، ہن پین ڈئے آں۔ یقین کرو، بڑے اوکھے ہوئے آں۔ موٹر سائیکل دا پٹرول پوایا سیگا ایسے کم لئی وی لوکاں کول بوتل پیواں گے۔ کسے نے پٹرول وی گیا تے بوتل وی نئیں دتی کسے نے۔ بوتل وی اپنے پلیوں مل لینی پئی۔ ہاں۔ اج تاں بہت گھاٹا پیا۔ تے یار، جے کوئی آوے تہاڈے کول دوست، تاں بوتل پیا دیا کرو، مہربانی آ۔ کوئی پتہ نئیں کنی کو امید لے کے آؤندا وی مینوں اگلا بوتل پیاؤگا، لیکن تسیں اونج ای تور دیندے جے۔ اینی کو مہربانی کریا کرو، کسے آئے گئے نوں بوتل ای پچھ لیا کرو۔ چلو نال سموسے تے نئیں، سموسے وی پلیوں لیا کے کھادے، تاں بوتل وی ہن پلیوں لیا کے پین ڈئے آں۔ آہ پرلے بندے دا منہ ویکھو، کنا وچارے دا منہ غریب ہویا پیا۔ بس ایہی اے کہ کسے نے بوتل نئیں پچھی۔ رون والا ہویا پیا، ایہدے کول 20 نئیں پوایا سی، دوواں نے پیسے پا کے تے بوتل لیا کے ایہنوں پیائی، چل توں روویں نہ۔ ایہدے کول باہر ٹھنڈی کروائی اے۔ ایہدے کول ٹھنڈی کرائی تے اینا صبر نئیں ایہدے کول ہویا وی ایہنے ٹھنڈی وی نئیں کرن دتی۔ کہندا میں مرن ڈیا، مینوں گلاس اک دے دے، میں مر جانا جے۔ کوئی نئیں، لے پھڑ پی توں۔ دے، اوہنوں دے بھئی۔ نئیں یار، میں اوہنے آپے اگلے دین دی لوڑ ای نئیں۔ ہاں۔ ہور ٹھیک اے؟ میں نا چس آ گئی نال۔ اجے تاں پیتی وی نئیں گی، چس ایہنوں کتھوں آ گئی اے؟ اوہنے دیکھ کے چس آ گئی۔ کیپٹن سگرٹ پینی اے، چس ای چس۔ ہاں جی دوستو، اسیں ویڈیو دے پچھلے حصے دے وچ اک بندے دا ذکر کیتا سی، اوہ آ گیا، تہانوں اوہدے نال ملاؤنے آں، چوہدری وقاص جٹ۔ تے اوہ بندہ تاں پہلے تہاڈے نال تعارف ہو چکیا۔ عدیل جٹ۔ نئیں، پہلوں پتہ۔ اوہناں نوں پہلے پتہ۔ اچھا۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ چوہدری وقاص جٹ صاحب آ گئے نیں، ایہدا تہاڈے نال پہلے تھوڑا ذکر کیتا سیگا کہ 30 دناں توں بعد آزاد ہوئے نیں۔ تے اج بہت خوش نیں، ویکھو نا۔ ایہہ منہ توں دیکھو، خوشی چیک کرو وی سمائل ای نئیں ختم ہو رہی۔ ہسی جا رہیا، ہسی جا رہیا۔ بس ظاہری گل اے، جدوں بندہ 30 دن قید رہوے، 30 دناں توں بعد نواں سوٹ پایا۔ نواں سوٹ پایا 30 دناں توں بعد، وی عزت چیک کرو جی۔ نواں سوٹ تے نویں جتی۔ ہاں جی۔ میں نا اخیر نئیں کر گیا۔ ایویں بندہ کہوے رابطہ اوہدا ساڈے نال اوداں ہوندا ای رہیا۔ ہوندا ای رہیا۔ رابطہ رہیا وچوں نا، چوبھاں جیہیاں لاؤندا رہیا، بہرحال آزاد، مکمل آزاد جیہڑا نا، ایہہ رات ہویا وا، جدوں اعلان ہویا نا کہ صبح عید آ، اودوں آزاد ہویا۔ 2-3 گھنٹے دے ویٹ توں بعد فائنلی کھانا بن کے آ گیا جی۔ دیسی مرغا، دیسی گھیو دے وچ، نال روٹی، نال دہیں۔ تے کھانے آں، جے کسے نے کھانا تے آ جاؤ۔ ہاں جی دوستو، عید ہو گئی ساڈی ختم تے وردی ہو گئی چینج۔ ہن جا رہے آں جی پٹھے وڈھن۔ پٹھے صبح تھوڑے لیاندے سیگے، کل شامیں۔ ہن تھوڑے جیہے ہن وڈھنے، کوئی صبح وڈھاں گے۔ روزانہ ادھے صبح نوں وڈھ لئی دے، ادھے شام نوں وڈھ لئی دے۔ تے ہن جا رہے پٹھے وڈھن۔ ساڈی اینی کو عید سی صرف۔